الحمدللہ الذی وحدہ والصلاة والسلام علی نبی بعدہ وعلی آلہ واصحابہ رسولہ الاعلی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبالوالدین احسانا آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا خاتم النبیین لوح بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب گنبد آب کی نرنگ تیرے محیط میں حباب عالم آب و خاک میں تیرے ظہور سے فروغ ذرہ ریگ کو دیا تو نے طلوع آفتاب شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود فقر جنید و بایزید تیرا جمال بے نقاب تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے عقل غیاب و جستجو عشق حضور و اضطراب شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام شوق تیرا اگر نہ ہو میری نماز کا امام میرا قیام بے حجاب میرا سجود بے حجاب اللہ رب العالمین دی حمد و ثنا اللہ دے پیارے محبوب دانائے غیوب شافع یوم النشور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات ہوتے نظران عقیدت و محبت پیش کرن دے بعد انتہائی قابل صد احترام معزز محترم سامعین و ناظرین کرام سب تو پہلے دلی دعا ہے کہ اللہ کریم حضرت علامہ مولانا مفتی محمد وسیم اختر روان صاحب دی والدہ مرحومہ مغفورہ دی مغفرت فرماوے اللہ رب العالمین تھوڑا سادہ رال مل باہمون مرحومہ واسطے بلندی درجات دا ذریعہ بناوے سامعین جی وقار حدیث پاک کی مشکات اندر موجود ہے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی ہیں حضرت ابو ہریرہ روایت فرمائیں کہ سنہ محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا انسان دنیا تو فوت ہی ویندے انسان دنیا تو رخصت ہی ویندے تو اس دے اعمال دا جڑا سلسلے وہ بند ہی ویندے یعنی یہ دنیا دار المحن ہے یہ دنیا اس دنیا دوتے رہ کے انسان عمل کریں دے اچھی عمل کرے سی تو دی اچھی جزا پیسی برے عمل کرے سی تو دی بری سزا پیسی لیکن اس دنیا دوتے جرا انسان رہ دے تو کوشش یہ کرنی چاہیے کہ اعمال صالحاتوں میں تاکہ جلے بندہ مڑا مٹی دے تلے ونیے تو بندے کو کچھ اپنی بخشی دا سامان موجود ہوئے آقا اسلام فرمائیں دیں کہ جرا انسان فوت ہی دے اس دے اعمال منقطع تھی وینے یعنی ہون او دے نوی عمل دا تیار تھی ہونے کو نہیں کیونکہ انسان دنیا تو پردہ کر ویندے تو فرمایا ترائے کام ایسے جڑے فوت تھی ونتے بعد اس نو قبر دے وچ بھی فائدہ پہنچیں دے رہاں دے آقا اسلام نے فرمایا سب تو پہلے صدقہ جاریہ جس دے بارے حدیث پاکی فرمایا الصدقہ تو ترد البلا و تزید العمرہ فرمایا صدقے دے نال مصیبتاں ٹل دیں پریشانیاں ٹل دیں اللہ تعالیٰ صدقہ دے منا لیتی عمر دے وچ بھی برکت عطا فرما دیں دے حدیث دے اندر ترائے چیزاں ثابت ہیں جڑیاں بندے دے فوت ہون تو بعد بھی اس دی بخشش دا او دی ذریعہ دا
اُتی بخشے دا نشان یعنی کہ اُتی بخشے دا سامان بندہ راندے فرمایا صدقہ جاریہ اور دوسرے نمبر اُتے آقا علیہ السلام نے فرمایا نیک اولاد دوسری چیز کیڑی چیز ہے نیک اولاد یعنی ایسی اولاد تسا دنیا تے چھوڑ کے ونیو جڑی فوت ہی من دے بعد بھی نیکی کریں دی راہوے مثلا سب تو وڈی ہے فرض عین عبادت اللہ تعالیٰ دی نماز جرا انسان نماز پڑھ سی تو نماز دی دو اتائیات بھی چار رکعت بھی جیسا پڑھ دیں ربنا اغفر لی والدیا یا اللہ میری مغفرت فرما تے میرے والدین دی بھی مغفرت فرما تو نیک اولاد صالح اولاد جڑی یہ فوت ہی من دے بعد میت دے واسطے بخشش دا سامان اور ذریعہ ہوندے تیجے نمبر تے سونے محبوب علیہ السلام نے فرمایا کہ تیجی چیز علم نافع علم نافع ایسا علم جس دے کولو لوگ مستفیض تھی دے راوین دیکھو اج مرحومہ مائی صاحب دنیا تو وصال کر گئی ہیں انہاں دا چند بیٹا حضرت مولانا مفتی وسیم اختروان صاحب ایک ایسے شعبے دے نال منسلک ہیں کہ جڑا دین دے نال بھی منصوبے دنیا دے نال بھی منصوبے یعنی دین مصطفیٰ دل دے اندر سوغات مصطفیٰ بھی موجود ہے اور اس دے نال نال ایک ایسا شعبہ جڑا ساڈا معاشی یا جس نو ایک معاشرے دے اندر بہتر شعبہ سمجھا ویندے سکول ٹیچر یہ بھی موجود ہے یعنی دعائیں لینا مضبوطی دے نال نبیاں ہوئی ہیں یہ چیز حدیث دے اندر نبی پاک علیہ السلام نے بیان فرمائی کہ ایسی اولاد جڑی بندہ دنیا دے اندر چھوڑ کے آوے جڑی بندہ دنیا دے اندر بقایا کر کے آوے کہ جڑی خود بھی عالم ہوئے حافظ ہوئے قاری ہوئے تے اگاں بھی قرآن دا فیض پہنچاندی رہے اچھا ایک گل میں تمہیں پوچھدا کہ اگر انہاں کولو ایک بیٹا پڑھے کوئی نوجوان پڑھے حافظ بنے یا عالم بنے تو جتھے تک وہ اگا علم پہنچاتا رہا سی وہ جی میں سادے استاذ انہاں دے استاذ اگر اسانو آج بھی میں نے اپنے ضمیر ہوتے بڑا مطمئن الحمدللہ کہ جنہاں کولو اساں پڑھے ہیں اگر آج جو اس دنیا تو رخصت تھی ونجیں تو انہاں دیا نسلی یعنی انہاں دی روحانی اولاد دنیا ہوتے موجود ہے اگر اساں لگے ونجائیں تو اساں جتنے بچن اگر نادر قرآن پڑھائے یا عالم بنائے تو انشاءاللہ ساری روحانی اولاد یہ دنیا ہوتے موجود ہے اگر ساری قبران ہوتے بڑا دے مٹی بھی پائے ویسے تو سارا نا کوئی نہ مرسی کیوں اسا رسول اللہ دا دین اگر پھیلان دے گئے ٹھیک ہے تو یہ ترائے چیزیں حدیث کے اندر موجود ہیں صدقہ جاریہ صالح اولاد اور علم نافع حدیث کے اندر انہاں ترائے چیزاں دی اصلیت موجود ہے فرمایا یہ ترائے چیزاں ایسی ہیں جیڑیاں انساناں دے یعنی میت دے دنیا دوتے ونجن دو بعد بھی وہ دے بخشے دا سامان بن دیں اللہ کریم مرحومہ مغفورہ مائی صاحبہ دی قبر دے کروڑ رحمتہ دا نزول فرماوے انہاں دے لوائقین پسماندگان و صبر جمیل اجر عظیم عطا فرماوے وما علینا الا البلاغ المبین نبی پاک علیہ السلام کی دوسری حدیث مسند بردار کی روایت ہے فرمایا اذا مات عبد جرا انسان فوت ہی ویندے واللہ یعلم فیہ شرا آقا علیہ السلام فرمائے ہن اللہ رب العالمین نو پتہ ہے کہ بندہ کیہ جی آئی اچھائی یا برائی یعنی تساں اور میں تہاڈے ظاہری پوزیشن نو جاننا دین دے کماں نو جاننا کہ اینو کیڑا کام کریں دے رات دے وقت رات دیاں تنہائیاں دے اندر بندہ رہ کے کیڑا کام کریں دے یہ صرف خالق حقیقی رب العالمین دی ذات جان دی ہے آقا علیہ السلام فرمائے ہیں واللہ یعلم فیہ شرا فرمایا اللہ رب العالمین اس بندے دے شرع نو جان دے او دے کرتوتاں نو جان دے صرف اللہ دی ذات ہے جڑی غیب دے علم جانن والی ذات ہے جڑی قلوب و اذہان یعنی دل دے اندر غیب دیاں کیفیات نو جانن والی ذات ہے میرے دل دے اندر کیڑا راز پوشید ہے تہاڈے دل دے اندر کیڑا راز پوشید ہے اس نقطے دے اوتے پہنچن واسطے صرف رب العالمین دی ذات پہنچ دی ہے آقا علیہ السلام فرمائے ہیں واللہ یعلم فیہ شرا فرمایا ان اللہ نو پتہ ہے کہ اس کیڑے کیڑے عمل کیتے ہیں دنیا دے اوتے رہ کے اس کیڑے کیڑے کام کیتے ہیں لیکن آقا علیہ السلام فرمائے ہیں کہ وَيَقُولُ النَّاسُ خَيْرًا فرمایا جڑے ہوتے تدے دوتے جمع تھے بیٹھے یوں اساں فوت شدہ گان دے گھر پہلے 7 جھاڑے بہنے آئیں تے ونجنا بھی چاہی دے
یہ رواج اچھا بھی ہے ساتھ لہانا والا، پچھے والا رواج تو ٹھیک نہیں، کیونکہ بندہ انہوں ہر ویلے جناب فوت کے انہوں نے گھر بنجے عیداں تے شبراتاں تے انہوں نے وان کے غم تازہ کراوی، اسلام اس چیز دی اجازت نہیں دیندا۔ اسلام آتے ترائے ڈیڑے سو کے 7 ڈیڑے فیتہ خانی انسان کسی دی کر سکتے، لیکن فرمایا وَيَقُولُ النَّاسُ خَيْرًا، آقا علیہ السلام فرمائے ہیں جڑے ہوتے تدے دوتے جمع تھے بیٹھیں وہ بندے آتے ہیں بہت چنگا جانا آئی، وہ بندے کیڑی گواہی دینے بہت چنگا جانا آئی، اگر مرحوم آئے تو آتے ہیں یار بہت چنگی عورت آئی، اس اپنے پوتن عالم بنائے، حافظ بنائے، اپنے ہاتھ نال فلانی نیکی کی تھی یہ۔ آقا علیہ السلام فرمائے ہیں وَيَقُولُ النَّاسُ خَيْرًا، جڑے ہوتے جنازے تے آئے کھڑوتے ہیں یا کل دی محفل دے اندر آئے بیٹھیں یا فیتہ خانی تے آندے لوگ آتے ہیں بہت چنگا آئی، ہن اللہ نو تا پتے ہو کے جیاں بندہ آئی، بھاوے چنگا آئی تے بھاوے گندا آئی، اللہ تعالیٰ فرمائیں دے وَيَقُولُ الْمَلَائِكَةُ، اللہ فرمائیں دے فرشتو یاد کرو، انشاءاللہ کیڑی چیز؟ فرمایا قَدْ غَفَرَ اللَّهُ لَكَ قَدْ غَفَرَ اللَّهُ عَبْدِي، آقا علیہ السلام فرمائیں اللہ رب العالمین فرمائیں دے بندو جڑے دے تجے تے جمع تھے بیٹھیں او جو آدھن چنگا جانائی، او جو آدھن اچھا بندائی، او جو آدھن بڑا دل دا صاف بندائی، اللہ فرمائیں دے فرشتو انہاں دی زبانہ تے میں فیصلے کار چھوڑن میں دی بخشش فرما چھوڑی گے۔ وَيَقُولُ النَّاسُ خَيْرًا، کیوں جڑے تجے تے جمع تھے بیٹھیں حضرت خواجہ غلام حسن سواگ شریف علیہ پیر صاحب رحمت اللہ علیہ جنہ دا شان جنہ دا مقام ہے کہ ایک یہودی راندائی کرولا لیسن دے اندر جس ساری زندگی حضرت خواجہ غلام حسن سواگ دا گونائی ڈٹھا، کیوں؟ آپ دے جلوے دی نورانیت، آپ دے چہرے دی نورانیت، آپ اللہ تعالیٰ نے کیفیت نور ایسا عطا فرمایا کہ جیڑا گریز آپ دی مبارک چہرے میں دائی کلمہ پڑھ کے سنے معبود غلام تھی ویندائی، جی کیفیت اللہ تعالیٰ نے عطا فرمائی آئی۔ حضرت خواجہ غلام حسن سواگ رحمت اللہ علیہ آپ تا آخری ٹائم میں چار پائی پئیے، اس انگریز دے دل دے اندر خیال آیا کہ ہون جاری دنیا تو فوت تھی گئی، ہونی دے اندر کیڑا کرانٹو سی، انہیں لین لگی پئی آئی، لین دے وچ آیا نا کہ جو ہی حضرت خواجہ غلام حسن سواگ رحمت اللہ علیہ دے چہرے دے تے نظر پیوس تے تڑپن لگیا تے زبان تے جاری تھی گیا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جی سادے فوت شدگان جڑے دنیا تو وصال کر گئے وہ زندہ نو کلمے پڑھیں دے گئے نو مسلمان آئی تیرے تے میرے دل نو کیا تھی چکے۔ حضرت خواجہ غلام حسن دا مقام کیا 90 لاکھ انگریزاں ہندوان حضرت خواجہ غلام حسن سواگ حضرت کلمہ پڑھے، وہ شرف با اسلام تھے۔ او خواجہ غلام حسن سواگ رحمت اللہ تعالیٰ علیہ آپ جنا نماز جنازہ پڑھاوے نا، آپ فرمائیں دیاں نماز جنازہ لے لوگاں نو وہ لوگو آنکھو چنگا جانا آئی، آپ فرمائیں دیاں لوگو تسا آنکھو چنگا جانا آئی، کہ سوال لگے دا خواجہ تسا کیوں بات ہو چنگا جانا آئی؟ آپ نے یہ حدیث پڑھی کہ آقا علیہ السلام فرمائیں دیاں جڑا لوگ آدھن چنگا آئی تو اللہ رب العالمین لوگاں دے زبان تے بیدہ فیدہ کر چھوڑیں دے اللہ دا میسر بخش چھوڑائی۔ جی یہ بخشش دے کچھ ذریعے ایسے کہ جڑے انسان دی بخشش دا ذریعہ بن دیں، جمعی آر کی تساں ایک حدیث پاک آقا علیہ السلام دی ایک اور حدیث پاک ہے مشکات اندر موجود ہے، نبی پاک علیہ السلام بیان فرمائیں دیں فرمایا ایک میتہ جنازہ تھیے، اس دے اندر اگر تعداد تھیے 100 جنازے دے اندر بندے آئے انہاں 100 دی وجہ تو اللہ تعالیٰ میت دی مغفرت فرما دیں دے۔ صحابی عرض کہتا یا رسول اللہ اگر کہتے جنازے جو ترائے صفحہ یعنی 100 بندے نہ تھی وین تا بات، آقا علیہ السلام فرمائیں دیں اگر 40 بندے آ ونجن جمع تھی ونجن اللہ تعالیٰ میت دی مغفرت فرما دیں دے۔ صحابی بات کھڑا تھی کہ یا رسول اللہ 40 بندے جو نہ ہوئے، تو آقا علیہ السلام نے فرمایا اگر ترائے بندے یا 4 بندے یا 7 تک حدیث الفاظ لب دیں، فرمایا ایک اگو امام کھڑا تھی ونجے 2 بندے پچھو کھڑا تھی ونجن ایک بندہ پچھو، یعنی اس طریقے نے اگر ایک میت دی 4 پائی تو جنازہ پڑھا ونجے اللہ تعالیٰ میت دی مغفرت فرما دیں دے۔ تو جڑے جنازے ہوں دیں یہ بخشش دا ذریعہ بن دیں، کچھ چیزاں عمل دے نال انسان دے بخشش دا سامان بن دے تے کچھ چیزاں ایسیاں ہونیاں جڑیاں زبان دے نال میت دی بخشش دا سامان بن دے تے کچھ چیزاں ایسیاں ہونیاں جنہ دے جنازے دے اندر شرکت کرن نال بھی اللہ رب العالمین میت دی مغفرت فرما دے۔
حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے ایک حکایت بیان فرمائی، القول البدی کتاب دنائے امام جلال فرمائیں دن کہ بصرہ دے شہر دے اندر کفن چور آندائی، وہ تھے کہ میں ہر میت دیوان کے کفن چورے نام رات دا ٹائم میں ایک بڑھڑی مائی نے دفن کیتے نے، جہاں میں رات دے ٹائم اس بڑھڑی مائی تھی قبر دوتے گیاں، میں ان کے قبر کھو دیئے، جیویں میں ادھے کفن چوری کران دا انتظام میں یعنی ہاتھ کا کیتے، اس میت ہاتھ کفن جو بہر آئے، اس میرے گریبان جو نپے اسا کہ ظالم اتنا شروع میں نہیں آندہ میت کفن چوری کریندہ بھی ہیں، میرا دل ڈر گیا، دل دیکھ اٹھا کہ آئی تک کوئی میت نہیں اٹھی، ایک ہی میں اٹھی ہے، اسا کہ سونا، اسا کہ نس، اسا کہ آج اللہ رب العالمین نے میری چارپائی دے سر کے اتنا کرم کیتے کہ جتنے بندہ میری نماز جنازہ پڑھی اللہ تعالیٰ سارا دی مغفرت فرما چھوڑیے، سارا دی مغفرت فرما چھوڑیے۔ اس کے بعد اے دسا تیرا چنگا کام کیڑا جس دی وجہ اللہ تعالیٰ نے مغفرت کی تھی، اس بڑھڑی نے آکھا کہ میں سمن تو پہلے اپنے سونے محبوب دوتے 3000 مرتبہ کلمہ پڑھ کے سمجھیاں، جس وجہ تو اللہ نے میری مغفرت کی تھی کہ وہ درود دی برکت نال یعنی میری اس عمل دی برکت نال فرمایا اللہ رب العالمین نے جتنے آج میرے جنازے کے اندر شرکت کی تھی آئی بندہ اللہ میری وجہ نال انہا بندہ دی بھی مغفرت فرما چھوڑیے۔ تو ایک کچھ جنازے یہ جے بھی ہونے کہ جنہاں دے نال اللہ تعالیٰ آمن آلان دی یعنی شریک جیون آلان دی بخشش فرمائیں دے، تو کچھ ایجے جنازے بھی ہونے کہ جیڑے بندے جمع تھینے انہاں بندہ دی وجہ نال اللہ تعالیٰ اس مرحوم دو تیرہم تے کرم فرما دیں دے۔ اللہ رب العالمین اسادے ٹوٹے پھوٹے الفاظ اپنی بارگاہ قبول و منظور فرماوے، اللہ تعالیٰ مرحوم دی قبر دو تے قرآن رحمتہ دا نزول فرماوے، وما علینا الا البلاغ المبین۔